لے نہ جاواں مکے دے اندر جانا چاہتے ہو مکے دے اندر سبحان اللہ پڑھو میرا دل کردا ہے اللہ تانوں مکے بھی لے جاوے تے مدینے بھی لے جاوے تے راکھی اللہ پراں اوتھے ہی لوے مولا تے پانچ گھر ہووے اوتھے راہوݨ دی تھاں ہووے اتن تک گانی ٹھرنا جب تک 100% سبحان اللہ پوری نہ میں بار بار یہ جملہ پڑھتا رہا سا مولا تے پانچ گھر ہووے اوتھے راہوݨ دی تھاں ہووے ماشاءاللہ 80% ہو گیا 20% رہ گیا پوری کر لوں میں جان چھڑ دے وہاں مولا تے پانچ گھر ہووے اوتھے راہوݨ دی تھاں ہووے ہاں ماشاءاللہ 92% ہو گئی 8% رہ گیا پوری کر لو مولا تے پانچ گھر ہو اچھا سٹیج والے بولن تے پوری ہو جانی ہے مولا تے پانچ گھر ہووے اوتھے راہوݨ دی تھاں ہووے ماشاءاللہ 99% ہو گئی 1% رہ گئی ہے مولا تے پانچ گھر ہووے اوتھے راہوݨ دی تھاں ہووے انہاں 100% بڑی اوکھی پڑھی نا جڑا میں اگلی لین پڑھنی نا اگلا جملہ انہاں 200% تو آپ ٹپ جانا نوٹ کریا ہے مولا تے پانچ گھر ہووے اوتھے راہوݨ دی تھاں ہووے مولا تے پانچ گھر ہووے اوتھے راہوݨ دی تھاں ہووے کرارو زدید روزے دی کرارو زدید روزے دی تے نت تازہ ایمان ہووے گھر کمال کمال خوش ہو گئے ہو جنہ سپیکر نراض کیتا تجھے خوش کر چھڑیا ہے مولا تے باج اگر میرے نال پڑھ لو تو سما بن جائے گا میں دعا کرنا چاہنا مولا تے باج میں مٹھا پڑھنا تھوڑی سننا چاہنا آواز مولا تے باج گھر ہووے اوتھے راہوݨ دی تھاں ہووے مکہ سوہنا مدینہ سوہنا اے رحمت دا خزینہ سوہنا ہویا جس تے نزل قرآن ہویا جس تے نزل قرآن علم نشرا دا سینہ سوہنا مکہ سوہنا مدینہ سوہنا اے رحمت دا خزینہ سوہنا